الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی بسم اللہ الرحمن الرحیم فلما بلغ معه السعی قال یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، سب پڑھو حضور تے درود صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ۔ اللہ رب العالمین دی حمد جے اللہ نے ایسا کو انسان بڑھائے، مرتبہ انسان تے فائز فرمائے، تعریف مالک الملک دی جے انسان کو خلیفۃ اللہ بڑھائے۔ تقدیس تمہید تمجید باری تعالی اللہ جل جلالہ اما نوالہ واضح برہانہ دی جے رب نے سکوں عظمت والا نہیں عطا کیتے، ان دی برکت عطا کیتیے، ان دی شان عطا کیتیے، ہر رستے تو ہر سڑک تو ہر کوچے چوں صدا پیم دیا ہے۔ تو سہیں پڑھو چاہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ یہ تسبیح کل دی صبح دی نماز کنو شروع تھی گئی ہے۔ اپنے بچے کو آپ اپنے دوستے کو ایام تشریق جو بھی تساں نماز فرضی ادا کرو، ہر نماز دے بعد فوراً یہ کلمات پڑھنے تے پڑھنے زور دیں۔ اگر کوئی بھولی گئے تو جیرے ویلے یاد آوجے پڑھے، یہ 5 ڈی پڑھنے پوسن۔ کل دی سویر دی نماز کنو گھنٹے عصر 13 دی عصر تک ایام تشریق ہیں، این ایام وچ اللہ دی حمد پڑھنی پوسے، جیدے وچ آپا سارے مسلمان دلوں جانو اپنے رب دی تعریف کرے نو۔ جو نبی سرور کائنات صلی اللہ علیہ وسلم سا کو ایام تشریق کے حکم فرمائے
کہ اپنے رب دی بڑائی حمد یہ تکبیرات پڑھو سا کو پڑھنا چاہیے. اگر کوئی نہ پڑھ سے تو گناہگار ہے. جڑے ویلے پہلے ادا کرن دا حق ہے جو نماز دے نال پڑھ گیا امام بھی مقتدی بھی اگر کل ہے وے تاں ہی پڑھو. اگر نیوے ادا کر سکتے جڑے ویلے یاد آویں زور دا پڑھ ضرور چھوڑنا ہے. اپنے ذمہ نہیں چھوڑنا. حمد باری تعالیٰ تو بعد میرے سونے نبی سرور دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی عظمت شان پاک ذات تے درود اور سلام لا تعداد لا حد. ساڑی سوچ کنو بالا تر علم تے وہم گمان کنو بالا تر عدد ما فی علم اللہ صلاةً دائمةً بدوام ملک اللہ. حمد خداوند قدوس دی درود اور سلام ان میرے پاک مصطفیٰ دی ذات دے. حمد و صلاة تو بعد اجدہ دی مبارک دی عظیم دی وفدائناہ بذبح عظیم دا دی اللہ دے پیغمبر اللہ دے نبی اللہ دے رسول ابراہیم علیہ السلام دی قربانی کو اللہ کریم منظور و مقبول فرمایا. عالم دنیا عالم اسلام ایہو جا عظمت اللہ دی کہنی مسلمان اپنے رزق حلال وچوں مال تیار کریں دے اوکو سونا پڑیں دے اوکو ہار پویں دے آج دے دی اپنے رب دے نا تے ذبح کریں دے. پہلا حکم ہی ہوئے کہ تسا سونے کپڑے پاؤ. بل سونے نبی فرمایا عید آلے لیاڑے دھاون بھی سنت سونے کپڑے پاون بھی سنت خوشبو لاون بھی سنت. بل فرمایا ایڈی جڑے رستے کنو ہوں رستے تکبیرات آہ دے آؤ ول رستے بدلو فقہا فرمین جو بروز قیامت رستے گواہی دے ون جو اللہ تیری بڑائی تیری کبریائی تیرے حکم دی فرما برداری دے ہوتے انسان مسلمان ہی رستے کو تیرا ذکر کریں دے ونے ہم رستائی گواہی دے سے. چنانچہ ابراہیم علیہ السلام خواب ڈٹھا. نبییں دا خواب سارے خواب اچ فرقے. نبییں دا ٹرن بھی رب دی مرضی نال نبییں دا باہن بھی رب دی مرضی نال نبییں دا چلن بھی رب دی مرضی نال. نبی علاوین تا اللہ دے حکم دا سناوین. حضرت ابراہیم علیہ السلام خواب پہ رہ دن میں رب دے نا تے اپنے پتر کو قربان پیا کرے نا. بی بی سیدہ حاجرہ کو ٹکاتے سن بیابان جنگلچ معصوم بچے کو ٹکاتے آپ جڑے لے واپس ہیں قرآن شریف تذکرہ فرمے دے. اللہ رب العالمین فرمیدن فلما بلغا ماہ السایا اسماعیل علیہ السلام جڑا دھکن جوگے تھی گے بھجن جوگے تھی گے چلن جوگے تھی گے. حضرت ابراہیم علیہ السلام پہلے تا اپنی جان قربان کیتی کھڑے ہن پھر مال قربان کیتی کھڑے ہن پھر اٹھ قربان کیتی کھڑے ہن. زیادہ عزیز جان ہوں دیئے مال ہوں دے اولاد ہوں دیئے. گھول گھتا میں یار دینا تو بال بچے اس کسو میاں. میرا پیر فرید فرمے دے رب دا نہ ہوئے بندہ آپ ہی قربان مال بھی قربان تے اولاد بھی قربان. گھول گھتا میں یار دینا تو بال بچے اس کسوے میاں. وہ گھول گھتا صدقے گھولے اپنی سریکی دا لفظے اوہ لے کریں دے بندہ جڑ ویلے کمال محبت چھوئے ایمیں نہیں قربان کریں دا. ابراہیم علیہ السلام جان تے قربان کر چکے ہن. نمرود دی آگے
اللہ کریم انعام عطا فرمایا ابراہیم دی آگ کو گلزار کیتا پر پیر فرید فرمے دے تیڑے رمضان شور مچایا تیڑے نینا تیر چلایا ابراہیم اڑا ہاڑایو بار برہوں سر چایا صابر دے تن کیڑے بچھے موسیٰ تور جلایا زکریا کل وطر چرایو یحییٰ گھوٹ پہایا یونس پیٹ مچھی دے پایو نوح طوفان لڑھایا شاہ حسن کو شہر مدینے تائیں زہر دا جام پلایا وچ کربل دے تیغ چلا کر اہڑا کیس کرایا شمس الحق دی کھل لبھایو سرمد سر کپوایا شاہ منصور چڑھایو سولی مستی سانگ رسایا مجنو کا رڑ لیلا ہو کر ساؤ ساؤ بار نبھایا درد دا بار اٹھایا ہر ایک اپنا وقت نبھایا کر قربان فرید سر اپنا ہن تیڑا وارا آیا گھول گھتاں میں یار حنیف صاحب تیری سوری ہے آج تے عیدہ لیڈی جڑے لوگ قربانی واسطے اپنی جانور سونے سونے قربان پہ کریں دیں کیا انہیں تا دل نہیں آدھا جو میں اپنے رب دے راہ تے قربان پہ کریں نا بسم اللہ اللہ اکبر ہاتھ چھری پاتے این دہاڑے سید عائشہ صدیقہ فرمائیں دیں اللہ کریم دی عنایتی ہے این دہاڑے بھی کوئی نیکی پسند کرنی سجدے سے رکھی پہ رہو سارا دی قیامت کھڑو بڑے بڑے تسبیح پڑھو اللہ کو اگر پسند ہے اپنے رزق حلال دا جانور گھنتے جلے ان دی گردن تے ہوتے چھری چلے سو تے اکسو بسم اللہ ہے اللہ اکبر جڑا خطرہ قطرہ خون دا زمین تے گر سے توڑے گناہی معاف توڑے قبیلے تے خاندان تے گناہی معاف گول گتاں میں یار دینا تو بال بچے اس کسوے میاں ابراہیم علیہ السلام اپنے پتر کو بے آدن پترا میں خواب ڈٹھے مسلمانہ بال دی عمر چھوٹی ہے پر ہن نبی جے خواب ڈٹھے ہوئی نبی ہے جے کو سنے دے بیٹھے نو بھی نبی ہے بیٹھے فرمائیں یا بنیا میرا پترا انی ارا فی المنام میں نے درچ ڈٹھے انی آزباہو کا میں تے کو رب دے راہ تے زبا پیا کریں نا ابراہیم علیہ السلام اپنے بچے جو ہمت سمجھی جو میرا پتر میں کو کیا جواب دے دے یہ فیضان نظر تھا بہت کلو ہر کو ڈر دے اتھائی بجلی کڑکا کرے سارے بجڑ پہ سو اتھائی سامنے ایک شیر آونے بونک چا مارے سارے ڈرتے بھاجوے سو موت ہی ہو جی چیز ہے جے کنو ہر کوئی ڈر دے لیکن اللہ دے پاک نبی اللہ دے پاک ولی موت کو این حیات سمجھ دن ایک موت ہے جڑی جو کہیں طریقے آونی ہے ایک موت ہے ہوں دی رضا والی ہوں دی محبت والی موت اللہ دی رضا دی خاطر موت آوے ہوں دی وڑی عظمت ہے ہون پیو پیا دے پتر کو میرا پتر انی آزباہو کا میں تے کو زبا پیا کرنا ایہو ڈی ہاوے جیندے ڈی ہچ مسلمان آج کٹھے ہوں اپنے رب دے گوں پہلے اللہ دی بارگاہ شکرانہ ادا کرے سوں لوگ طرح طرح دے عیدہ کریں دے ہن جانورے کو جانور نہ لڑیں دے ہن انسانے کو انسان نہ لڑیں دے ہن مختلف تماشے کریں دے ہن عیدیں جا خوشہ ہونا کو تھی دے ہن لیکن میرے نبی دی آمد دے ہوتے سرکار فرمایا لوگو اسا مسلمانے دی عیدے خدا کو خوش کرنا خدا کو خوش کرنا بندہ بندے کو خوش نہ کرے آج دنی رب کو خوش کرنا ہے جے سونے کپڑے پاؤنے اللہ دی نعمت دا شکر ادا کرنا ہے اللہ تا ایسا کو مال دیتے یہ مال تیرے نہ تو قربان ہے اللہ پاک فرمے دن جڑا بندہ میرے شکر گزاری واسطے سونے کپڑے پاتے وال سونا کھانا کھاوے کپڑے بھی سونے پاوے ون آوے تے سر چا جھکاوے سبحانہ ربی اللہ آکھے فرمایا اندہ استے میراجے نبی سے فرمایا چھوڑو سارے فساد شیطانی کم سونے چھوڑو آؤ میں محمد تا کوئی عید سکھاواں یا رسول اللہ کیڑی عید ہے فرمایا لیسا عید
لمن لابس الجدید جڑا کپڑے چٹے چا پاوے سونے چا پاوے ان دی عید نہیں جڑا کہیں دا مال کھاتے آیا کہیں کڑو کھاتے آیا کہیں نہ زیادتی کرتے آیا عید کہنی بل العید مال من خاف الوعید جڑا رب کنو ڈر پہ تے وال ایندی ہارے پہلے ابے دی خدمت آئے وال اممہ دی خدمت آئے وال بھیرامے کنے آئے وال قبیلے کنے آئے وال امام صاحب کنے آئے وال آتے اپنے رب دے کو سجدہ کیتے سے اپنا رب کو راضی کرتے اللہ دے راتے سونے نبی دی ملازی تو یا رسول اللہ قربانی کیا ہے فرمایا ہاذا سنت ابیکم ابراہیم وہ مارکا میرے ابراہیم علیہ السلام دی پاک میرے ڈاڑے دی سنت ہے کیا سنت ہے پتر ذبح کر کتنی سونے سونے آئے بیٹو سونے چہرے آلے سونے کپڑے آلے سونی خاندان آلے سونے عظمت والے کلمہ لا الہ پڑھن والے میرے نبی دے امتی ہو دسو حضرت ابراہیم علیہ السلام اپنے بچڑے کو آدھے ویندن میرا پتر میں خواب اچھ ڈٹھے میں تے کو اللہ دینا تے ذبح پیا کرے نا اور پتر دا سنو جواب کالا یا بات فعل ما تومر میرا ابا سیاں جی نے رب حکم کیتے جلدی کر دیر نہ کر ساتا جدونی انشاءاللہ من الصابرین میں کو صابرین اچ پیسو جڑلے پتر دا ہار سنے نے ان کو پڑھا منالا کون ہا سکھا منالا کون ہا جدی اممہ حاضرہ ہوئے جندہ ابا ابراہیم ہوئے او مکتب او نرالا ہا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی آج پیو جو آکے پتر کو اس سو بیل دی مہم تے پیوانی پتر سے عید دا نہیں ہے خیال کر بس میرے لوازمات ہیں استاد آکھے شگرد کو وڈی آزمائش ہے پیر آکھے مرید کو وڈی آزمائش ہے پر حضرت ابراہیم معصوم بچے کو انگلات پہ خواب سنیں پترہ دے جلدی کر میرا ابا ابراہیم کیا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّاهُ لِلْجَبِينِ اپنے پتر کو پیا دیں جے میں تیری اکھیں دیکھاں تے پینگھے والی شکل میں کو تیری یاد آوے شیر خار والی شکل یاد آوے چھوٹے ہاتھ نال ہاتھ بدتے اسماعیل نے آکھا میرا ابا سیاں میں کنو جے سن دی تب پہلے اپنے اکھی تے پٹی بد وال میرے اکھی تے تاکہ پتری شفقت پسری شفقت پیوما دی محبت دے تقاضے وچ مطا رب دی قربانی نہ تھی سکے تو پتر سمیتے چھوڑ دے میں ابا سمیتے نہیں ایمیں کر فلما قرآن فرمے دے اسلامہ وَتَلَّاهُ لِلْجَبِينِ میں کو اونٹھا سما دے میری گردن تے چھری رکھ دے میں جے کھری چولا تا اسماعیل ناک ایک کو سکھایا کہیں اے آدھاب اے مکتب کے جہاں اے مدرسہ کے جہاں جائے مدرسے دے وچ ایہو جی تعلیم دیتی ویندی ہی جان سب تو زیادہ عزیز ہے ہر بندے کو عزیز ہے حکم ہے لیکن قربان تھی وہاں اپنا پتر ہوئے اوڈو خلیل ہوئے تو ذبح تھی منالا اسماعیل ہوئے قرآن فرمے دے فلما اسلما وَتَلَّاهُ لِلْجَبِينِ جنبلے منادی پہاڑی تے گن کوئی کہیں دیکھتا کھڑا نہ انسان ہے نہ چھڑاون والا ہے نہ واہ واہ کرن والا ہے نہ روکن والا ہے چھری کڑھے دن پتر دے ہاتھ پیر بدھے دن ایک میری بات ہے قصص الانبیاء علیہ لکھے آپ نے اپنے اسماعیل علیہ السلام آکے بابا سیاں ذرا ہاتھ پیر کھول گنو میرے پہلے تو ہی واسطے رسیوں نے جو تو سباد گنو تاکہ میں حلہ چلا تو مطا تو کو ترسا بجے تو توڑی چھری چوک بجے تے اللہ سی ناراض تھی بجے تے بھی آئے ہیں فرمائے نے بابا تم میں کو رب دے نا تے ذبح پیا کریں دی تے کریں دا ابا پئی تے گال سن اللہ سی آکھ سے اسماعیل آیا تا میری بارگاہ جاوے آتے وال پیر ہاتھ بدھواتے ہاتھ بھی چھوڑ دیو پیر ہی چھوڑ دیو میں کو لٹا ضرور دیو پر گال سنو میرے ابا صحیح حضرت سیدنا ابراہیم علیہ السلام اس سارے گال ہی پتر کنو سنیا تے پترہ کیا ہے مناظرہ ہے اے فرشتے دے دے پر
مالا اولالا لے آسمان تے فرشتے دے پن جو اللہ دا رسول اللہ دا نبی اللہ دی رضا دی خاطر اپنے پوتر کو لٹا تے گردن تے چھری رکھی بیٹھے تو سالو اے خواب ہا یا بالکل خواب دے بعد اللہ دی طرف جڑا انعام تھیا ہوں دا جواب ہا جڑے ویلے آپ نے اپنے بچے کو لٹائے تے چھری ہاتھ تے پاتی نے مسلمانوں کیا وقت تھا فرشتے کھڑے دے دے ہن وہ فرشتے آتے ہیں ربا اساں اس ابراہیم علیہ السلام دے آدھیا سے اتنی مال دے دیتی اتنی اولاد دے دیتی اتنی جاہو حشم دیتی اتنی دنیا و دولت دیتی آج پتہ لگے یہ بھائی جواری آئی ہے تجوان پرواہ نہیں کی تھی آگ گلزار فرما دیتی تائیں ابراہیم تے اڑاہا وڈا نمرود دا تے جڑے ویلے آپ اپنے پتر کو قربان کیتے وہ والے فرشتے دیکھ رہی ہیں وہ کیفیت کیا ہے وہ مقام مینا مقام مینا ہے بیت اللہ شریف کنو چند میلے دے ہوتے پہاڑی وہ پہاڑی دے قریب آپ اپنے پتر کو لٹاتے اللہ دے ناتے کلے کلے کوئی بندہ نہیں کوئی فرشتہ نہیں کوئی انسان نہیں آپ جڑے بلے اٹھائیں اللہ کریم نے ڈٹھے میرا ابراہیم آج میرے راہ تے پتر قربان پیا کریں دے اللہ کریم اے دیکھتے حکم تھے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ ان منظر لکھا ہے آپ چھری ہاتھ پاتی ہے اپنے پتر کو لٹائے نے اکھی تے پٹی بدھی نے پتر دی اکھی تے پٹی بدھی نے ایہوڑا ذوالحجہ دیہاڑا ہا پہاڑ تے آپ اپنے پتر کو لٹاتے جلے گردن تے چھری رکھے نے تے پڑھیا کیا ہے بسم اللہ اللہ اکبر تو سائیں جانور کو جڑے لے دبا کرو دوئیں پہلے مانگی دو جڑے ہی منگیاں مانگی دو جڑے ویلے تکبیر دیونی ہے صرف پڑھنے بسم اللہ ہے اللہ اکبر جڑے ویلے کہتے ہیں نا اللہ اکبر تے چھری چلے ہی نہیں چھری تو چلے نا جڑے چھری چلے جلال چلے ابراہیم سے فرمائے نے چھری حیا کر پوتر آپ پیو اپنے پوتر کو ذبح کریں دے رب دی رضا دی خاطر تے تو چلتی نہیں بھی چھری علماء فرمیدن کیا جواب دیتے چھری نے آکھے سونا یا مورنی خلیل خلیلہ تو حکم کریں دی جلدی ذبح کر وَيَنْهَانِيَ الْجَلِيلِ اللہ دی طرف حکم ہم دے چھری میرے اسماعیل دا وال نہ ڈگاویں خبردار تیرے وقت صلاحیت ختم کر دیتی ہے تو میرے اسماعیل دا وال ہی نہیں ڈگا سکتی ابراہیم علیہ السلام جلالے چاہتے ایمیں جو پتھر تے بارے نے پتھر نو ٹکڑے تھے ولا جیرے ویلے دوجھے واری وال رکھے نے نہیں چلی تریجھے واری آپ ہی میں جو کتنے بسم اللہ ہے اللہ اکبر میں اپنے پتر کو رب دینا آتے دبا کرے نا تے چھری تو نہیں بھی چلتی جلالے چاہتے میں چھری چلی یعنی بسم اللہ ہے اللہ اکبر خون دا فمارا نکتے اسماعیل علیہ السلام اپنی اکھی تو پٹی کھولیے جبریل علیہ السلام کھل دے کھڑن تے ذبح کیا پہ بکرا حکم تے وفدائی نہ ہو بے ذبح عظیم قد صدق تر رویا وہ ابراہیم جڑا خواب لٹھا بھی سچ کر دکھائی میں رب قیامت تئی تیری یہ ادا نہ کرامت میں کو جلیلی دا آج سارے مسلمان کٹھے ہو صرف پاکستان اچنا صرف بنگلہ دیش اچنا ہندوستان عرب وجب اچنا ترکی و یمن اچنا پوری کائنات اچ آج عید دے دیہ دا اے منظر ہو سے مسلمان آوسن سونے کپڑے پیسن ورنہ آتے نمازی ادا کرے سن ورنہ اللہ رسول دے احکامات سن سن اندے بعد چھری ہاتھ پیسن پہلا کمی ہو سے جانور ذباتی سے کتنے جانور ذباتی نہیں جاڑے ہزار کروڑ عرب کئی عرب مسلمان ہیں تے کتنی او کیا جانور ہیں جڑے رب دے نا تے قربان تھینن تے والونے دا گوشت مسلمان کھمدے اساؤں مال اپنا خرچ کریں رب میرا خوش تھی دے بندے ہو آج دلی ہارے میں رب دی تکبیر آکھیے ہوئے میں رب دی عظمت بیان کیتی ہوئے میں رب دی شان بیان کیتی ہوئے میرے جو بندے ہوئے میں جو تو خلافت کیتی ہے میں تو کچھ رتبہ عطا کیتے حضرت ابراہیم علیہ السلام دی
قاری صاحب آیات تلاوت کر سن انہیں دی خدمت کر سو بلا نماز پڑھ دوں خطبہ پڑھ دوں دعا پڑھ دوں بل سب کو اجازت دے